السلام علیکم، کی حال اے سجنو تے مترو تے بیلیو؟ میں سرمد بھٹی تے تسی ویکھ رہے سرمد بھٹی آفیشل۔ اچھا سجنو تے مترو بیلیو، آ ویکھ ٹاؤن وچ رہنے آں، انج سڑک بن رہی اے تے اوہ وے بھجیا ای جاندا اے، کہندا چلیے گھر، چلیے گھر۔ ٹائم کنا ہویا؟ 1 وج گیا، کہندا گھر چلیے۔ ایہہ ویکھ رولا پھیر رہیا سڑک دے اُتے، رولا پھیر رہیا۔ ایہہ سڑکاں بن رہیاں نیں، نواں نواں ٹاؤن تے ماشاءاللہ بڑی بڑی انج تے پیاری کوٹھی بنی ہوئی اے تے بڑا اچھا نظام اے ایتھے تے۔ بھجا جا رہیا، بھجا جا رہیا۔ پنڈ ایہنے جانا تقریباً، اج مہینے بعد چلنا تے بھجا ای جا رہیا۔ کہندا چلیے، میں کہیا جمعہ پڑھ لئیے تے جمعہ وی نہیں پڑھن دے رہیا۔ کہندا نہیں، جمعہ جا کے راہ چ پڑھاں گے۔ لو جی سجنو تے مترو بیلیو، سڑک تے آ گئے آں تے ہن چلے آں۔ رکشہ لبھنے پئے، بڑی دیر بعد رکشے تے بہن لگے آں۔ جو رکشے دی چس اے نا سفر کرن دا، کسے شے دا چس نہیں اے۔ اک نال بھیڈ گزردی پئی، بھیڈ نال بھائی لگا اے۔ اُتے آ بنے نیں، آ ویکھو۔ بھٹیا کی اے؟ ایہناں دا ناں کی سی؟ سفیدے؟ آ ویکھو، ایہہ سفیدے تے ماشاءاللہ ٹھنڈی ہوا اے۔ اوہ ویکھو رکشہ وی آ گیا، رکشہ آ گیا، رکشے تے بہنے آں، چلنے آں۔ ایہہ تے دوجا رکشہ، لوڈ رکشہ آیا۔ دوجا ویکھو بھائیا وڈھدا پیا، ہتھ وی وڈھدا پیا۔ لو جی پلّاں آلیو، ایتھے آ رہے آں اورنج ٹرین تے، اورنج ٹرین تے آ گئے آں تے چلے آں ہن گھر ول تے جا کے تہانوں وکھانے آں۔ اک تھلیوں آ گیا جی، اوہ تھلیوں آ رہیا جی، اوہ آ گیا جی، اوہ بیٹھا۔ عوام جا جا رہی اے۔ کی بےغیرتی آلا تھلے کتھے ٹر گیا سی؟ مینوں اُتے کھلار گیا، تھلے رہ گیا۔ کی کر رہیا؟ ابے بار بار کھوندا پیا، پتہ نہیں کی کھوندا پیا، کی آ؟ آ ویکھو، انگور لے کے دتے سو تے نال کھوندا پیا۔ کھوندا کیوں پیا ہن لے کے دتے؟ بارش آ رہی ہووے۔ ہاں۔ ویکھو کنا رش لگا اے تے فل رش۔ ایہہ پاڑ جانے نیں، ایہہ پاڑ جانے، چھڈ دے۔ او جی پلّاں آلیو، اورنج ٹرین آ گئی اے۔ دیکھو کنی عوام اے تے کنی جنتا اے۔ تھلے دا نظارہ ویکھو۔ اور ایدھر آ، ایدھر آ، ایدھر آ، ایدھر۔ ایہہ ویکھو اورنج ٹرین، کنی عوام دے، فل عوام۔ او نہیں، ایہدے تے جانے آں۔ او اگلی 10 منٹ بعد آنی اے۔ آ جا۔ او رش کیہڑا اے، آ جا۔ ایہہ ویکھو اندر وڑ گئے آں بس۔ انارکلی آ گئی تے ایہہ ویکھو، ایہہ چک کے لے جاندا باسکٹ۔ اوہ تھلے باسکٹ پئی آ، اوہ تھلے پئی آ باسکٹ۔ سٹ آ، سٹ آ۔ دیکھو عوام نکل جاندی اے۔ تے ایہہ ساڈا انارکلی سٹیشن، انارکلی سٹیشن تے آپاں جا رہے آں اُتے۔ سٹ دتا ای۔ بھجا جا رہیا، بھجا جا رہیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، پاکستان the flag, Pakistan the flag. ہائی مرشد جی، کی حال اے؟ لو جی، میٹرو بس تے آ گئے ہاں۔ آ ویکھو، میٹرو بس دے سٹیشن دے اندر آں۔ پر میٹرو بس ہے ای نہیں اے۔ تھلے کل چیک کرو کیسا ماحول اے۔ ایتھے ویکھو، آ میٹرو اک آ گئی، مطلب ایدھوں آؤن والی آ گئی تے ایدھوں نہیں اجے آئی کدوں اسی جانا اے۔ ایدھوں وی انشاءاللہ آ جاندی اے تے فیر تہانوں دکھانے آں۔ تے اندر رش وی بڑا ہوندا اے۔ اندر تے یار بڑا رش ہوندا اے، اندر تے اورنج ٹرین تے یقین کرو بڑا مزہ آندا اے۔ ایندے تے ذلالت ای اے نری۔ لو جی جناب، باہر آ گئے آں، نیازی چوک آ گئے آں، ہن بہنے آں رکشے تے، فیر اگے گھر جانے آں۔ نال ہو رہی اے بارش، بارش دے وچ انشاءاللہ انجوائے کردے جاواں گے۔ تے نال دھپ وی نکلی آ، ویکھو، نال دھپ وی نکلی تے نال ہلکی ہلکی بارش وی ہو رہی اے۔ بارش ہو گئی۔ اوس توں بعد بٹ صاحب ہوری وی چلے گئے۔ بٹ صاحب ہوراں جانا سی پنڈ۔ بٹ صاحب ہوراں نوں بہا دتا گیا اوہدے تے۔ بٹ صاحب ہوری چلے گئے تے ہن اسیں انشاءاللہ رکشے تے بہہ گئے آں تے چلے آں بابے گھر جا کے۔ چلے آں گھر جا کے، 2 دن چھٹی تے بھٹی نوں بھرا چھڑیا تے انشاءاللہ فیر پیر نوں جاواں گے۔ پیر نوں کلاس ہونی اے تے فیر انشاءاللہ جاواں گے۔ تے ساڈا ولاگ اج دا ایتھے ختم ہوندا اے۔ ساڈے چینل نوں سبسکرائب کریا جے، لائک کریا جے تے شیئر کریا۔